بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات، مسلمین مسلمات، آج دا سارا موضوع، آج دا سارا ٹاپک، آج دا سارا پیغام، آج دی ساری گفتگو ہے کہ سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا دا مقام اپنے بابا اللہ دے رسول دے ہاں کیا ہے، اور بی بی دا علم، بی بی دا ادراک، اور اللہ رب العزت نے بی بی کو جڑا پاک و پاکیزہ دل عطا فرمائے، ان دی عظمت کیا ہے۔ اللہ دے رسول نے اپنے اصحاب دی بارگاہ دے وچ اے ارشاد فرمایا، اے میرے اصحاب، میں پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم تو اکل پوچھنا چاہنا کہ اللہ نے عورت واسطے کیری شے کو زینت قرار فرمائے۔ اللہ دے رسول دی بارگاہ جتنے موجود ہیں اصحاب، کوئی صحابی بھی رسول دے اس سوال دا جواب مومنین مومنات، مسلمین مسلمات نہ دے سنگا۔ ایا گل پہنچ دی رسول اکرم دی بیٹی نیک اختر دختر سیدہ زہرا سلام اللہ علیہا تک اے بابے دی گفتگو جلے پہنچی تو بابے دی بارگاہ دے بی بی نے آ کے جواب دیتا کہ اے اللہ دا رسول، عورت واسطے اللہ رب العزت نے جیڑی شے کو سب تو زیادہ زینت قرار دیتا ہے وہ ہے جو غیر محرم عورت کو نہ دیکھے اور عورت دی نگاہ غیر محرم تے نہ پوے۔ تا پیغمبر اکرم نے جلے بیٹی دے اس سوال دا جواب سن گدا تا دیکھ کے فرمایا الفاطمہ تو بضعۃ منی۔ اللہ رب العزت اس سیدہ دے مقام کو سمجھن اور بی بی تے ہر وقت صلوات پڑھن دی توفیق اور سعادت سرفراز فرماوے۔ والحمدللہ رب العالمین۔